آج 3 دن گزر گئے تو حضور دا جب تازہ تازہ بھی چھوڑ رہے صحابہ مصطفیٰ دی یاد چلو رہے اے عربی آگے کہنے لگا توڑے بچوں نبی کون ہے میں قرآن پڑھ کے آیا اللہ دا قرآن فرما دائے جب یہ اپنی جانا تے ظلم کر لو میرے محبوب دی بارگاہ وچ آ جاؤ توڑے بچوں نبی کون ہے معافی لین آیا مولا علی فرمان لگے آج 3 دن گزر گئے کملی والا دے میں چھوڑا پا گئے کملی والے دی قبر انور والی اشارہ کیتا اور آپ ہی حضور دی قبر دے آیا رو کے کہنا سونے میں گناہ کر کے آیا میں تے قرآن پڑھ کے آیا اللہ معافی تیرے بھومے تے دیندہ ہے سونے مینوں معافی دے دے کملی والے مینوں معافی دے دے میرے نبی دی قبر انور وچ آواز آئی جا تینوں معافی لے دتیاں جا اللہ نے تیری بخشش فرما دیتی پتہ چلے میرے نبی دی ظاہری حیات پاک میرے نبی دے بھی ساتھ بعد قیامت تک جڑا بھی گناہ کرے گا اپنی جان تے ظلم کرے گا او جاؤ گے محبوب دے قدم وچ آؤ گے آ کے معافی مانگے سونے معافی لے دے اللہ اج بھی گناہاں دی معافی